جدا ٹھیک ہو ضرور بلند کرے تاکہ گواہی ہو جاوے سارے حسینی لجپال تے منگتے بیٹھے نے مل کے پڑھ لو حسین تیرا جواب کوئی نہیں کریم نین حساب کوئی نہیں تو گھر دا گھر ہی لٹا چھڑے نے تیرے ورگا نواب کوئی نہیں لوگ توجہ کرے آج میں اگلی بات پیش کراں ایتھے سونے بڑی مہربانی بھلا ہوئے سونے لے اللہ پاک تیری زندگی دراز کرے ایک باری پھر بولے جو سبحان میں وفا دی گل کرنی ہے کربلا دا میدان ہے بس ہر دی گل کر رہے ہیں ہر نے جناب حسین لجپال دی دعوت قبول کی تھی کر کے ترا گیا حسین لجپال دی بارگاہ وچ آندا سونے اجازت ہوے میں مقابلہ کر جاؤں میرے امام نے فرمایا ہر تیرا ماں نے نام رکھیا سی ہر دا مطلب آزاد تے آج تو اگے آزاد ہو جسی آج ایسا تینو جہنم دیا گدو آزاد کرا دینے حسین لجپال دے حکم دے جناب میدان وچ گئے لڑتا رہے یزیدیاں نال پھر ویلا آ گیا ہر زمین دی آئے حسین لجپال نو آواز دیتی ہے آقا انہیں ویلا آ گیا میرے دے کرم نوازی ہوئے اپنی گود وچ لے لو اپنے قدمہ بھی لے لے لوگوں توجہ کرے آجے جملہ سوئی آجے پوری تقریر دا نچوڑ پیش کر رہے ہوں میرے حسین لجپال لگے ودے حسین لجپال نے جولی میں جدا سر رکھے آئے اور آنا سونیاں تیرا نانا بھی لجپال تیرا بابا بھی لجپال حسین بادشاہ فرمایا سوال کر رہے جانے میں اس سلطنت دا مالک ہاں کہ چاہویں انہیں تینوں زندگی دے دے رب دی عطا دے نال چاہویں دے دینا تو جنت بھی جا سکتے انہیں کہا سونیا جنت بھی تو آدھی سلطنت دے تسی دے جناب ہو جنہوں نے اللہ نے مقام دیتے لوگوں توجہ فرمایا جے آقا حسین نے کی کیتا ہے ارنل گلہ کیتی نے اور اندر سونیا ایک مولت لے دے وہ میں تو آٹے پیچھے نماز پڑھ لوں اگے میں یزید والسی جدو نماز پڑھی پتہ قبول ہوئی یا نہیں تو میں چاہنا ہوں حسین مگر نماز پڑھ لوں فرمایا نہیں لوگوں جملہ توجہ نہ سنے آجے جنہوں نمازہ دے مان ہوئے وہ اپنی قسمت دے ہوئے بیٹھ گئے جنہوں حسین دے لجپالی دے مان ہوئے سید عباس شاہ صاحب علی عباس شاہ صاحب دی محبت دے مان ہوئے ضرور بول لے سرکار دی حدیث ہے فرمایا جڑا میرے ولی